بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم۔ المکہ سی ڈی سینٹر اینڈ کیسٹ ہاؤس، ہمارے ہاں حضرت مولانا قاری عبدالرشید توحیدی کے تمام خطبہ جمعۃ المبارک اور ان کے اشعار کی سیڈیز اور کیسٹیں دستیاب ہیں۔ اس کے علاوہ جید علماء کرام حضرت مولانا ابتسام الہی ظہیر، حضرت مولانا عبداللہ نصاب، حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی، حضرت مولانا حنیف ربانی، حضرت مولانا یوسف مسروری، حضرت مولانا رانا شمشاد سلفی اور تمام جید علماء کرام کی سیڈیز اور کیسٹیں دستیاب ہیں۔ ہمارا ایڈریس مبشر جنرل اسٹور، چوک بیگم کوٹ شاہدرہ لاہور۔ فون 0300808162 الحمدللہ وکفا والصلاة والسلام علی عباده الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ حضرات، مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تو صاحباب نے کافی دیر تو علماء کرام خطبہ اسلام دے کولو خطابات سنے نے۔ میری جماعت دے جید علماء اور خطبہ اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے۔ اللہ تعالیٰ سب دا بیان کرنا تو صاحباب دا سننا اور اتنی دیر تک بیٹھ کے سننا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ میں قرآن دی ایک آیت دا چھوٹا جا حصہ تلاوت کیتا ہے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ پیغمبر دے صحابہ تے رب راضی اور او اپنے رب تے راضی۔ عربی دی ایک کتاب ہے المنتظم فی تاریخ الملوک والامم، اس دے اندر ایک روایت اللہ پاک نے جبریل نو آسمان تو بھیجیا زمین تے، فرمایا جبریل جاؤ میرے پیغمبر نو پوچھ کے آؤ کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے لباس پایا، انہوں 18 ٹانکے لگے۔ اللہ پاک نے جبریل نو آسمان تو کلیا، فرمایا جاؤ میرے محبوب نو پوچھ کے آؤ یہ حالت ابو بکر صدیق دی کیوں ہے؟ جبریل نے آسمان تو آن کے پیغمبر علیہ السلام نو پوچھا۔ آقا فرماندے نے انفق مالہ قبل الفتح، جبریل ابو بکر نے سارا مال میرے رستے دے اندر لٹا دیتا ہے، اللہ دے راہ دے اندر دے دیتا ہے، اس وجہ تو ابو بکر صدیق دی اے حالت ہے۔ تو جبریل نے پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیغام دیتا، اللہ دے رسول اللہ نے ابو بکر صدیق واسطے آسمان تو اپنا سلام بھیجا ہے،
اور نال اللہ یہ بات کہہ رہے ہیں کہ ابو بکر صدیق نو میرے والوں پوچھو کہ اس حالت کے اندر میرے تے راضی ہے یا کہ میرے تے غصے. اسی اپنے رب نو کہنے ہاں، مفتی ہوئے، شیخ ہوئے، خطیب ہوئے، اسی آنے اللہ تو ساڈے تے راضی ہے کہ غصے. اللہ خود پوچھ رہے نے ابو بکر صدیق وال جبریل نو پیغمبر علیہ السلام وال بھیج کے کہ ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے کہ غصے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیغام دیتا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے رسول کی فرما رہے؟ فرمایا جبریل نے کہا کہ اللہ نے تینوں سلام بھیجیا ہے اور اللہ کہہ رہے نے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے کہ غصے وے. حضرت ابو بکر صدیق رو پے تے رو کے کہنے لگے میں اپنے رب تے راضی ہاں، میں اپنے اللہ تے راضی ہاں، میں اپنے اللہ تے راضی ہاں. 3 دفعہ ابو بکر صدیق نے زمین تے کیا، عرش بری تو پھر اللہ نے بھیجیا. فرمایا ابو بکر تو سارا کچھ میرے رستے چ لٹا کے راضی ہے، میں رب عرش بری تے میں رب بھی تیرے تے راضی ہوں. اگر تو زمین تے راضی ہے میں عرش بری تے راضی. تو لہذا بیگم کوٹ دے باسی ہو، اردا گرد تو ہونے والے قرآن دے پروانے ہو، آج دے اس کانفرنس دے اندر علماء نے شان صحابہ، عظمت صحابہ، رفعت صحابہ، نبی علیہ السلام تے جانبازاں دی عظمت اور شان بیان کی تھی. اور اللہ پاک دے قرآن نے بھی انہاں صحابہ دا ذکر اس انداز دے اندر کیتا ہے. صرف انہاں دا ذکر قرآن چی نہیں، انہاں دا ذکر تورات چ بھی ہے، انہاں دا ذکر انجیل چ بھی ہے، انہاں دا ذکر زبور دے اندر بھی ہے. تورات حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہوئی، لیکن تورات دے اندر نبی موسیٰ دے صحابہ دا ذکر 11 مقامات تے آیا ہے اور میرے پیغمبر دے صحابہ دا ذکر تورات دے اندر 13 مقامات تے آیا ہے. انجیل حضرت عیسیٰ تے نازل ہوئی، انجیل دے اندر نبی عیسیٰ دے ساتھیاں دا ذکر 7 مقامات تے آیا ہے. میرے پیغمبر دے صحابہ دا ذکر انجیل دے اندر 11 مقامات تے آیا ہے. زبور دے اندر زبور حضرت داؤد علیہ السلام تے نازل ہوئی، زبور دے اندر میرے پیغمبر دے صحابہ دا ذکر 7 مقامات تے آیا ہے. اور نبی داؤد دے صحابہ دا ذکر اسی زبور دے اندر لوگوں 3 مقامات تے آیا ہے. یہ پیغمبر دے او باز ہستیاں نے جنہ دا ذکر کرنا بھی عبادت ہے، جنہ دی فضیلت بیان کرنا بھی عبادت ہے. اسی کیوں نہ بیان کریے؟ اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے والسابقون الاولون، پھر کہہ دیو والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوهم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے میرے پیغمبر دے صحابہ مہاجر بھی سن، انصار بھی سن، سابقون الاولون بھی سن، لیکن میں انہاں تے راضی والذین اتبعوہم، جنہاں نے انہاں دی اتباع کر لئی، انہاں دی پیروی کر لئی، میں انہاں تے بھی راضی ہو گیا وا. مراد کی ہے جنہاں میرے پیغمبر دے صحابہ وانگو ایمان لے آندا، میں انہاں تے بھی راضی ہاں جنہیں میرے پیغمبر دے صحابہ وانگو جنہاں نے اپنے کردار کو اپنا لیا. اللہ پاک فرماندے نے ایویں ایمان لے آؤ جنہیں پیغمبر دے صحابہ نے ایمان لے آندا ہے فقط اہتدوا، تسی ہدایت پا جاؤ گے. اگر ہدایت پانی ہے تے پیغمبر دے صحابہ وانگو ایمان لے آنا پائے گا. ابو بکر صدیق نے جویں ایمان لے آندا، جویں عمر فاروق نے ایمان لے آندا، جویں عثمان بن عفان نے ایمان لے آندا، فرمایا لوگوں اس طرح ایمان لے آؤ گے کہ پھر تسی صحیح معنی دے اندر اللہ اکبر کبیرہ صحیح معنی اندر انہوں نے پیروکار بنو گے. آسمان تو آواز آتی ہے میرے پیغمبر دے صحابہ کون نے جنہاں اپنا ایک
قدم بھی پیغمبر دے قدم نالوں اگے نہیں چکیا. یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اے ایمان دا دعویٰ کرنے والو تسا نبی دے قدم نالوں اگے قدم چکنا. بولو چکنا. پیغمبر دے صحابہ ایمان دارا دے اندر شامل نے اور صحیح معنی چ پکے مومن پیغمبر دے صحابہ نے. آج کیا جا رہا ہے کہ نبی علیہ السلام دے صحابہ معاذ اللہ مرتد ہو گئے. لو جی نبی پاک تو بعد وہ پھر گئے 3-4 صحابہ جڑے سن ایمان دے اندر پکے رہے. مکے دے اندر ایک زمزم دا چشمہ ہے, وہ زمزم دا پانی بریلوی بھی پیندا ہے, اہل حدیث بھی پیندا ہے, شیعہ بھی پیندا ہے اور لوگوں دیوبندی بھی پیندا ہے. ہر مقام پہ فکر دے لوگ اتنے جا کے پانی پیندے نے, زمزم دا پانی نال لے ہوندے نے. اور زمزم دے پانی نو 1 سال 2 سال 4 سال اپنے گھر دے اندر رکھ دے ہو, لیکن جدوں بھی پیندے ہو وہ دا ذائقہ جڑا نہیں بدلتا, وہ دا رنگ نہیں بدلتا, وہ دا مزہ نہیں بدلتا. کیوں؟ اس پانی نو اڈی حضرت اسماعیل دی لگی ہے. جس پانی نو نبی دی اڈی لگے وہ دا رنگ نہ بدلے, وہ دا ذائقہ نہ بدلے, وہ دا مزہ نہ بدلے. تے جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے وہ کیویں بدل سکدا ہے؟ اور بولو بدل سکتا ہے؟ جس پیغمبر نو نبی دا سینہ بھی لگے, اچھی بولو پسینہ بھی لگے. پسینہ تے اتنی برکت والا ہے کہ جیڑے رومال نو لگ جائے رومال اگ چ نہیں سڑدا. گل دی سمجھ آ رہی جی؟ یار میرے والی ہن سست ہو گئے, بول دے نہیں. بہرحال اس ٹائم تے تھانوں بلانا بھی تے بڑا مان ہے نا. تھوڑی بڑی ہمت ہے, میں تھوڑی ہمت نو داد دینا کہ اتنی سردی دے اندر بیٹھ کے اتنی دیر تک اللہ دے قرآن واسطے محمد دے سچے فرمان واسطے اللہ تعالیٰ یہ بیٹھنا قبول فرمائے. بہرحال جس پسینہ جس رومال نو لگ جائے اور رومال اگ چ سڑدا, اور اچھی بولو سڑدا. تے جس پیغمبر دے صحابی نو نبی دا پسینہ لگے تو اگ چ سڑ سکدا؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ نا, اگر دنیا تے آخرت دے اندر نجات چاہتے ہو, دنیا تے آخرت دے اندر میرے پیغمبر علیہ السلام دا قیامت دے دن شفاعت چاہتے ہو, آؤ نبی علیہ السلام دے صحابہ نہ پیار کرو, آقا علیہ السلام دے سنگیاں نہ پیار کرو, صدیق دی صداقت نہ پیار کرو. صدیق دنیا دے اندر ایسی ہستی ہے جدے نال اچا نبی تو بعد اگر مقام ملیا ہے تے ابو بکر صدیق نو ملیا ہے. ابو بکر تو بعد اگر مقام ملیا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ملیا ہے. پھر میں کیوں نہ کہہ دیا آپ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. میرے پیغمبر دے صحابہ عبادت کرنے والے, توبہ کرنے والے, اللہ دے سامنے اپنے آپ پیش کرنے والے, علیحدگی دے اندر بیٹھ کے رب نال گلاں کرنے والے, رکوع کرنے والے, سجدے کرنے والے. آؤ اگر دنیا دے اندر کامیابی چاہتے ہو پیغمبر دے صحابہ دے دین نو اپنا لو, جنہ سب تو زیادہ قربانیاں اسلام دے اندر نبی دے یاراں نے دتیاں نے. میرے پیغمبر دی زندگی دے اندر 256 صحابیاں نے جامع شہادت نوش کیتا ہے. حضرت ابو بکر صدیق دی دور خلافت دے اندر 2500 صحابہ نے جامع شہادت نوش کیتا ہے. حضرت عمر فاروق دی دور خلافت دے اندر 14000 صحابی شہید ہویا ہے. حضرت عثمان دی دور خلافت دے اندر لوگوں 16000 صحابی شہید ہویا ہے. حضرت علی نے دور خلافت دے اندر جنگ جمل ہوئی 37000 صحابہ نے جامع شہادت نوش کی دی ہے. آنا اگر تو ایک ایک شہید تے پٹے گا سال دے دن تھوڑے نے, اسلام دے شہید بہتے نے. اسلام دے شہید اوچی بولو اسلام دے شہید تے نالے تیرے پٹن نو تے حضرت علی نے کیا اگر جیڑا بندہ پٹدا اللہ دی زندگی دے سارے اجر ہی اعمال ہی ضائع کر دیندے نے. تیری کتاب
نہج البلاغہ میرے ہاتھ کے اندر صفحہ نمبر 1153 اور کتاب بھی تیری چھپی بھی تیرے کتب خانے تو لیکن حوالہ دے رہا اس چوک کے اندر جس چوک کے اندر میرا قائد حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ اس چوک کے اندر للکاریا کر دے سن اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے حوالہ تیرے کر دے صفحہ نمبر 1153 ذرا حوالہ نوٹ کرو جا کے کسی نو دکھاؤ تاکہ پتہ چل جائے کتاب تیری عربی تے فارسی کے اندر لکھی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ینزل الصبر علی قدر المصیبت ومن ضرب علی فخذیہ عند مصیبت حبط اجرہ جیڑا بندہ مصیبت دے وقت اپنے رخسار پٹدا ہے اللہ پاک دی زندگی دے سارے عمل تباہ و برباد کر دیندے نے چلو ساڈی نہ منو حضرت علی بھی مان لو اور گل ٹھیک ہے نا حضرت علی بھی یا علی مدد کا نعرہ لانے والے علی نو مشکل کشا کہنے والے یہ وہی ہے نا اور بولو مشکل کشا آندے رہیں گے نہیں آج میں ایک ایسا بگدر لگا سٹا انشاءاللہ قیامت تک پوری شیعت کٹھی ہو جائے اس بگدر نو اٹھا نہیں سکتی اور گل نہیں سمجھ آ رہی جے اس بگدر نو اٹھا سکتی نہیں بہرحال توجہ میرے وال میں یہ چاہنا کہ دلائل گرم تے زبان نرم اے کتاب تیری میرے ہاتھ دے اندر آؤ چوک دے اندر آؤ چرستے دے اندر آؤ کسی عدالت بلاؤ اپنی کتاب کا انکار کرو کتاب تیری رجال کشی تیرے توسی دی کتاب ہے رجال کشی دے صفحہ نمبر 109 دے حضرت علی نو زیت قبیلے دے لوکاں نے مشکل کشا آکھیا یہ کون سن بولو عبداللہ بن سبا یہودی سی نا یہ دے پیروکار سن عبداللہ بن سبا یہودی نے سب تو پہلے حضرت علی نو مشکل کشا کیا سب تو پہلے حوالہ نوٹ کرو کتاب دا صفحہ نمبر 109 زد قبیلہ ہندوستان چو لوگ گئے حضرت علی نے انہاں کوفے جا کے کیا کہ علی تو ساڈا مشکل کشا ہے کی یہ ساڈا حضرت توجہ ادھر میرے والے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول عطاہ 70 رجلا من الزد زد قبیلے دے 70 آدمی حضرت علی دے کول آئے آن کے نہ سلام کیا کلام کیتا حضرت علی نے بھی انہوں نے کلام کیتا یا اپنی زبانہ چو کہن لگے حضرت علی نے تو ساڈا مشکل کشا ہے ساڈا حاجت روا ہے ساڈا مختار کول ہے حضرت علی کہندے نے مینوں یہ گل کہن والے سن لو قل تم انا عبداللہ مخلوق اور لوگوں میں اللہ دا بندہ وا تے اللہ دی مخلوق تے اے گل تسی نہ کہو فابو دے تو انکار کر دیو حضرت علی کہندے نے اے کہن لگے نہیں علی اے گل نہیں ہو سکتی اساں تینوں مشکل کشا کہن تو انکار نہیں کرنا حضرت علی رضی اللہ تعالیٰ نو کہندے نے او تسی توبہ کر لو اپنے الفاظاں نو واپس لے لو تے توبہ کر لو نہیں تے میں لاقتلنکم میں تھانوں ضرور قتل کراں گا اے کہن لگے بازوا الی بازن کہن لگے اسی اس بات تو انکار نہیں کرنا این یرجیو و یتوبو اسی اس گل تو انکار نہیں کرنا حضرت علی کہندے نے ایتھے ٹوئے کڈو گڑے کڈے گئے انہاں چ اگ جلائی گئی انہاں 70 بندیاں نو اس اگ دے اندر سٹ دتا گیا جدوں سٹیا گیا جلال تو بعد انہاں دے ساہ اجے باقی نے حضرت علی نے انہاں نو باہر کڈیا انہاں دے جسم تے ٹکرے ٹکرے کیتے انہاں دے جسم تے ٹکرے کرن تو بعد انہاں دے سراں نو تھوڑیاں دے نال کٹ دتا کٹ کے پھر اسی اگ دے اندر سٹیا گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے سزا دتی انہاں نو کنہاں نو جنہ علی نو مشکل کشا آکھیا ہے کتاب تیری حوالہ تیرا چھبی تیرے کتب خانے جو زبان یوسف پسلوری دی انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی آؤ تو صحیح اپنی کتاباں پڑھو ساڈے تے
इतराज ना करो, किताब थोड़ी है, मेरी नहीं, किताब तेरी। रिजाल कशी सफा नंबर 109। अगर हवाला गलत हो चौक चिखलार के गोली मार दे, खून भी माफ है, मुकदमा भी माफ। आओ तो सही। लेकिन बात है कि असी अहले हदीस किताबां इन्हें ने बदनसीबी सानू पढ़निया सानू पैंदियां ने। अगर अपनियां किताबां पढ़ लें तो होर की चाहिए। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु दा मसलक ही अपना लवो। हजरत अली ने कलमा पढ़िया, जरा कलमा पढ़िया जाता है, बोलो तो सही, और बोल तो छो यार। हजरत अली ने अजान दी है, जी अजान दी जाती। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु ने घोड़ा कढ़िया, घोड़ा कढ़िया जाता है। क्यों? और क्यों कढ़ते हैं पता जी? एक घोड़े की निस्बत किदे वाल? हजरत हुसैन वाल। किदे वाल? और बोलो किदे वाल? हजरत हुसैन वाल। घोड़े की निस्बत, वो घोड़ा नहीं, वो घोड़ा नहीं जिदे ते हुसैन बैठे ने, घोड़ा नहीं, यदि निस्बत हुसैन वाल। और जिदी निस्बत नबी दे नवासे वाले, जिदे ते आने इमाम हुसैन सवार होए ने, उस घोड़े ते थल्लियों दी लंघना, ते जिदे कंधियां ते मेरा नबी सवार होया उन्होंने गालां कढ लो। और अबू बकर के कंधियां ते मेरे पैगंबर सवार होए ने कि नहीं? और बोलो तो सही आने हदीसो होए ने ना, तो उन्होंने गालां कढ ले। तकबीर, तकबीर, मौलाना यूसुफ पसरूरी साहब, हजरत मौलाना यूसुफ पसरूरी साहब। जिस घोड़े की निस्बत इमाम हुसैन वाले, ओदे थल्लियों दी लंघना सवार नहीं हुंदा, ते जिदे कंधियां ते मेरा पैगंबर सवार होया उन्होंने गालां कढना। वो कौन है? मेरा अबू बकर सिद्दीक। तू कहना नबी के बिस्तर ते अली सुता है, नबी के बिस्तर ते अली सुता है, बिस्तर नबी दा उत्ते अली सुता है। ओदी अजमत नूं मनना, जेड़ा नबी के बिस्तर ते सुता है एक रात, तो जड़ी 9 साल सुती है वो गालां कढना। गल की समझ आ रही जी कोई नहीं? जड़ी 9 साल सुती है उन्होंने गालां कढना। चाले नबी के बिस्तर ते अली सुता है, तो उधर बिस्तर वाला सिद्दीक की गोद च खुद सुता है। ओदी अजमत याद नहीं? इनू तो नींदरा आ गई, तो उधर सारी रात डंग खांदा रहा, वो भी काला डंग ही मारता रहा। उदों के काले नूं भी नबी ते सिद्दीक कट्ठे वारा खांदे, अज दे काले नूं भी वारा खांदे। वो काला डंग मारता सी अबू बकर की अड्डी ने, अज दा काला डंग मारता अबू बकर दे ईमान ते। गल की समझ आ रही है कि कोई ना? अज दा काला डंग मारता अबू बकर दे ईमान ते। लेकिन याद रखो, मैं इस बात का ऐलान पे बांगे दोहल करना चाहना, और जिन्हों कुरान नबी की मैयत च नहीं करता, तू किवें कर सकना? रहमतुल लिल आलमीन काजी सुलेमान सलमान मंसूरपुरी की किताब, ओदा मैं मुताला कर रहा सा। नबी मूसा दे फौजी नाल ने, अगे समुंदर, पिछे फिरौन दियां फौजां, ते अगे समुंदर दियां मौजां। कहन लगे रड़े ते चाड़ के लगा मरवान। की होया? अगे मौजां, पिछे फौजां। ते नबी मूसा आंदे ने इन्ना माइया रब्बी, फिर क्या दो? इन्ना माइया रब्बी, मेरे नाल मेरा रब है, मेरे नाल मेरा। नबी मूसा ने मेरे ना मेरा रब है। जदों अबू बकर गारे सौर चाहते ने, सोने तो पिछे ही आ गए ने, वेखे ना आका दरवाजे अगे पहुंच गए ने। आका अलैहिस्सलाम ने यह नहीं कहा इन्ना माइया रब्बी, अबू बकर मेरे ना मेरा रब है। फरमाया नहीं नहीं अबू बकर इन्नल्लाह माना, साडे ना तीसरा रब है। अबू बकर नूं अपनी मैयत चो बोलो मिनन नबीयीन व सिद्दीकीन व शुहदाए व सालिहीन व हसुन उलाइका रफीका। देखे ना कुरान के अंदर सानी असनईर
पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। इस्लाम च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। ईमान च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। खंदक च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। बदर च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। ओद च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। सफर च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। हजर च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। नबी दे मुसल्ले ते आका दी जिंदगी दे अंदर पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। मिंबर ते पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। कबर च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। सुन कबरां फटन गियां पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। हौज़े कौसर दे पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। और जन्नत दे अंदर भी पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। अली दा मजहब ही अपना लवो। हजरत अली कैद रजी अल्लाह तआला सिद्दीक नू और पैगंबर दे सहाबा नू गालियां देनियां सौखियां ने, लेकिन पता तो क्यामत नू लगेगा ना जब लुत्तर पैने। पूरी कायनात की शीयत मिल जाए, मेरे अबू बकर उमर नू तू नबी दे रोजे चो नहीं कर सकता, अपने इमाम वारियां चो कर सकने, मातमी जुलूसा चो कर सकने, अपनी मजलसा चो कर सकने, अपने गलीस सीनिया चो कर सकने, नहीं कर सकता मदीने चो नहीं कर सकता, नहीं कर सकता वहाबियों दे सीने चो नहीं कर सकता। मेरे अबू बकर उमर के खिलाफ जड़ी जबान भौंकेगी असी खिंच के कुत्ते आगे पा देंगे। उची कहो इंशाअल्लाह। मेरे अली नू जिन्हां ने मुश्किल कुशा आखिया उन्हें जिंदा ही जला छड़े ने। अगर अज भी अली जिंदा होंदे ना आ कई बरेलवी भी बड़े फैले हैं। क्यों मौलाना? क्योंकि भी आंदे ने या अली मदद, अली मुश्किल कुशा। शिया भी आंदे ने मुश्किल कुशा। तो वैसे अली हुंदे तो चंगी गल ही सी। बेगमपुर के दसिए एक नुक्ते की गल दस दिया। मेरे पैगंबर ने 63 साल जिंदगी के अंदर जिथे पक्की कबर नूं ढाहण दा वक्त आया, जिथे बुत नूं गिराण दा वक्त आया, इन्हां बुत्तां ते पक्कियां कबरां नूं गिराण वास्ते इंतखाब कीता ते मेरे अली दा कीता है। जाओ पूरी शरीयत दा मुतालिया करो। हजरत अली बुत शिकन है, बुत पूजदा नहीं। बुत औची बोलो, बुत पूजदा नहीं। कायनात के अंदर कोई आए तो सही, आप तेरे घर का हवाला है, चल अपनी साड़ी ना मन, हजरत अली दी ते मन, मुश्किल कुशा दी ते मन लै। तेरे मुश्किल कुशा की आंदे ने? इन्हां शियां दी किताब है मेरे हाथ के अंदर, सफा नंबर है 162। मन्ना यहजुरुल फकीर दा हवाला, इन्हां दी असूले अरबा दी किताब है। जिस तरह साडियां ने ना बुखारी, मुस्लिम, तिरमिजी, निसाई, ये साडियां ने ना किताबां सियासता, इस तरह इन्हां दी असूले अरबा है। उन्हां दे विचों किताब है मन्ना यहजुरुल फकीर। इहदे अंदर 13 रईसुल मुहद्दिसीन नबी जाफर as-सदूक मुहम्मद बिन अली बिन हुसैन बिन अबू कुम्मी लिखता अपनी किताब के अंदर 26वीं ईरान की 26वीं तेरे कुतुब खाने की सफा नंबर 163 हवाला दिया। तो बोलो तो सही, सानू असल के अंदर ना इत्थे असल च दिफा सी नबी दे सहाबा दे करन दा मौका। ते साडे हुण जिहड़े ना दूसरे भाई वो सानू ही जुड़े रहिंदे ने। बोलो तो सही, इत्थे टोका टोका होंदा ही। मैं क्या जिस मां ने टोका जम्मिया वो लीरा लीरा नहीं हो गई, जिन्हें टोका भी जम्मिया तो मां का की हाल होगा जिन्हें टोका जम्मे। मुकाबले साडे नाल करदा इको ही, सुनियारे की ठक ठक लुहार दा इको ही था, इको ही तकरीर की है। मैं 11 चक तारफ वाले के अंदर वो मिलती है,
دنیا کائنات کی بریلویت میں میرا چیلنج ہے، آؤ کہتا ہوں وہی بات جسے سمجھتا ہوں حق، ایک ٹوکاری ہزاراں بھی آ جان، رب کبریا دی قسم کھا کے کہنا جڑی میں تقریر کیتی ہے ایک حوالہ غلط کر دیو، اج تو بعد مسلک نہیں چھڈیا، منبر نہیں چھڈیا، مصلی نہیں چھڈیا۔ میں تقریر ملتی ہے، میں بات کہی ہے کہ پوری بریلویت کٹھی ہو جائے گا جواب دے سکتی، اور جہاں کتاباں چکی پھرتا ہی نا تھان تھان دے، میں وہ ایک بار جواب دے سکتا، ایک کوئی تقریر انہوں ہوگی سی۔ ایک جگہ تے ایک مولوی گیا نا تو انہوں نے 50 روپیے دیتے، انہوں نے کیا 50 روپیے، انہوں نے کہا تیرے آؤں بھی تو واقعہ نو ہی ہے نا، ہو رہا بھی کیوں مولوی یونس ہے گھر کر لگیا پھر دس، لیکن اللہ دے فضل نہ ایک ہی تھوڑا مارے ہے اور میں بوتل چ بند کر کے ٹاک دے دیتا ہے، قیامت آ جائے گی، لیکن جن جڑا بوتل چ میں بند کر چھڑیا اینو کائنات دا کوئی جادوگر کڈ نہیں سکتا، پاوے پرچا ہویا ہے، ضلع بندیاں ہوئی نے، جو مرضی ہویا، مجھے کوئی پرواہ نہیں، اور میں تو اتنے تقریر کر دیا، 7 تھانے کی پولیس نے گھیرا پایا، میں تو اتنے بھی گیا سی، میں کیا ہاتھ کری میرے سہرے کی گھڑی ہے، جیل ساڈے سہرے کا گھر، اسی یہاں چیزوں کو نہیں ڈرنا، لیکن لڑنا کام نہیں، حوالہ غلط ثابت کرو، گالی دینا کوئی کام نہیں، تو 1000 گالی کٹ بے زبان علامہ احسان، کتنے شیریں ہے تیرے لب کے رقیب، وہ گالیاں سن کے بھی بے مزہ نہ ہوا، 1000 گالی کٹو، گالا کرنا یہ نہ سمجھا جی منو ہو گیا نہیں، میں جٹ مولوی ہوں، جٹ ایک گال کٹا دوجی نے رکھ دی بھی نہیں، تو گل بھی سمجھ آ رہی ہے، اس واسطے ایس چوک کے اندر، اس بیگم پور کے اندر کوئی بھی کانفرنس ہوئے، اس کانفرنس کا مقصد اور منصب یہ لبے لباب کے آسا نبی دے صحابہ دا دفاع کرنا ہے، یہی مقصد ہے نا، چے جائے کہ ایک دوسرے کو گالا کڈنا مقصد ہے، اصل جو دفاع ساڈا انہاں دا کر دے نا، کیونکہ شیعہ سنی بھائی بھائی تیجی قوم کتھوں آئی، گل بھی سمجھ آ رہی، کیونکہ کنڈے بھی پڑھتے ہیں، یزدانی شہید کی تقریر اتوں کی، وہ آدھے ماسی ماسی دے انہوں نے نانکے کو تھائی، تو بہرحال آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اس تو پہلے حضرت امام جعفر علیہ السلام انہاں دے مطابق کتاب تے لکھیا ہے، ان الصلاۃ فی القلنسوۃ سودا فقال لا تصلی فیہا فإنہا لباس اہل النار، حضرت امام جعفر جدے نات فقہ جعفری ہے، یہ امام جعفر پتہ کون ہے؟ یہ ابو بکر دا پوتا بھی ہے تو ابو بکر دا دوتا بھی ہے، ابو بکر دا پوتا بھی ہے تو ابو بکر دا، اور یہ 4 بھائی ہور شیعہ دے 5 امام ابو بکر دے دوتے بھی نے، ابو بکر دے، اور بولو تو صحیح ابو بکر دے پوتے بھی نے، حضرت ابو بکر دے سب تو بڑے بیٹے دی شادی ہوئی عبد الرحمان دی، وہ دے کر بیٹی پیدا ہوئی، وہ نام نے اسماء رکھیا اپنی بہن دے نام تے، محمد بن ابی بکر دی شادی ہوئی، وہ دے کر بیٹا پیدا، وہ نام نے قاسم رکھیا، قاسم امام تے 4 فقہاء دے وچوں بہت بڑا مدینے دا فقیہ ہے، دیکھو قاسم ابو بکر دا پوتا ہے، اسماء ابو بکر دی پوتی ہے، انہاں دوواں دی شادی ہوئی، انہاں دے بدن چوں بیٹی پیدا ہوئی جدا نام سی ام فروا دی شادی علی دے بیٹے حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر نے ام فروا دی شادی ہوئی، پہلا بیٹا پیدا ہویا جدا نام سی جعفر نو صادق صدیق دی وجہ تو کیا جاندا ہے، امام جعفر دا قول ہے والا قطری ابو بکر مرتين، ابو بکر نے مجھے 2 دفعہ جنم دیتا ہے، ابو بکر میرا دادا بھی ہے، ابو بکر میرا نانا بھی ہے، جدے نام تے فقہ جعفری ہے، اگر ابو
فارس آؤ میں ٹھیکہ لاش رہی پورے ذاکر مل جان پوری دنیا دے یہ بودر چوک کے دے بخان ثابت کرو اپنا ایمان ابو بکر دی لڑی دے وچوں تھوڑے 5 امام نے شرم نہیں جو ابو بکر کے خلاف بات کر دے ابو بکر نو گالیاں اے او جعفر صادق ہے پوچھا گیا کالی ٹوپی پا کے نماز پڑھ سکتے ہیں امام جعفر کہنے لگے کالی ٹوپی پا کے نماز لا تصلی او بولو تے صحیح لا تصلی فیہا فَإِنَّهَا لِبَاسُ أَهْلِ النَّارِ اور کالا لباس جہنمیاں دا لباس ہے کنہ دا لباس ہے اور اچھی بولو کہ حضرت علی کی آندے نے وَقَالَ أَمِيرُ الْمُؤْمِنِينَ علیہ السلام فیما علم اصحابہ لا تلبسوا السوداء فإنه لباس فرعون اور لوگوں کالا لباس فرعونیاں دا لباس ہے حضرت علی کہتے ہیں کالا لباس کنہ دا لباس ہے فرعونیاں دا لباس ہے امام جعفر آندے نے کالا لباس جہنمیاں دا لباس ہے تے اگے جا کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی کہتے ہیں انہو لباس اہل النار اور لوگوں کالے کپڑے جہنمیاں دا لباس ہے کتاب تیری حوالہ تیرا زبان میری آپ کتابوں نے جلا دیو کالے کپڑے پہن تو پہلے سوچ انہوں نے کہا جہنمی تو واقعی جہنمی ہو تھوڑے جہنمی ہونے سے کوئی شک ہے وہ بولو تو صحیح نا اپنی کتاباں اپنی گھر دیا کتاباں پڑھو وہ اپنی کتاباں پڑھ کالا لباس فرعونیاں دا لباس کالا لباس جہنمیاں دا لباس اللہ سب پیغمبر دے صحابہ نہ پیار نصیب فرما حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک حوالہ اور دے دیا بولو تو صحیح نا آؤ پھر 260 صفحہ ایک کتاب میرے ہاتھ دے اندر اصول من الکافی کلینی دی کتاب کلینی دی چھپی تہران کے اندر حوالہ میرے ہاتھ کے اندر اور صفحہ نمبر 260 یہ دیتے بڑی ایک کمال دی گل لکھی ایک گل ایسی سکے بندے کہ انشاءاللہ ایدہ کوئی انکار نہیں کر سکے گا کلینی دی کتاب 260 صفحہ وہ دیتے لکھیا ہے کہ شیعہ دے اتے اللہ دا غضب ہے شیعہ دے اتے بولو اللہ دا غضب ہے 260 صفحے تے شیعہ دے بارے دے اندر لکھیا ہے انل ابی الحسن موسیٰ موسیٰ کا ان اللہ عز و جل غضب علی الشیعتی غضب علی کون کہہ رہے ہیں موسیٰ کاظم تے اگے جڑی گل ہے نا وہ کہندے نے انہاں نے قربانی دتی کنہاں دی طرفوں شیعہ دی طرفوں تے شیعہ دے نے ساڈے تے غضب سی لیکن قربانی موسیٰ کاظم نے دتی رب نے سانو بری کر چھڑیا وہ جویں عیسائی نہیں آتے کہ نبی عیسیٰ نے ساڈے واسطے قربانی دیتی اور جو چاہیے اسی کریے ایویں شیعہ کہندے نے کہ ساڈے تے اللہ دا غضب سی لیکن ساڈے امام نے قربانی دیتی کتاب تیری کلینی دی اصول من الکافی صفحہ نمبر 260 حوالہ تیرا چھپی تہران دی آپ کتاب کا انکار کر یا منو عدالت سے ساتھ میں کتاب پیش کرنا کہ تیرے تے اللہ دا غضب ہے تیریاں کتاباں مسل رہی ہیں اپنی کتاباں جو بھی لگا لے کر چھڑو ساڈے تے غصہ نہ کرو اسی کو کسی تے تبرہ بازی نہیں کرتے کسی نے برا نہیں کی اسی تے پیغمبر دے یارہ دی شان بیان کرنے اور یارو اپنی کتابوں میں مطالعہ کر لو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نہج البلاغہ کے اندر کہ میرے ساتھی ایڈے نکمے کھوٹے نے انہوں نے کول میں پیالہ رکھ دیا نا یہ او دا دستہ بھی لا کے چوری لے جان گے حضرت علی رضی اللہ کنہ نو کہیں دے شیعہ دے بعد امیر معاویہ نو حضرت علی آندے نے
اللہ اکبر. حضرت علی کہندے نے امیر معاویہ میرے کولو 10 نکھٹو للا اپنا ایک دے دے. میرے کولو 10 نکھٹو للا پرلے درجے دے نکھٹو پرلے درجے دے منافق یہ ساڈے کولو للا تے مینوں جڑا ایک دے دے میرے کولو 10 للا. مینوں انہاں تے اعتماد. اونچی بولو. واقعہ کربلا دی آل لے کے صدیق دی صداقت نو نہ للکاریا کر. واقعہ اہل بیت دی آل لے کے عمر دی عدالت تے شک نہ کریا کر. آ نظرہ غور کر اے یوسف مسروری مسلک اہل حدیث دا وکیل اس چوک کے اندر اعلان کردا پیا اس واقعے کربلا دی گل کرنا ہے. اے اسلام زندہ ہوتا ہے. ہر کربلا کے بعد قتل حسین اصل میں مر گئے یزید ہے. تو میں اسلام زندہ ہوں گا. کربلا تو بعد میں کہنا حضرت آدم آئے اسلام زندہ سی چلے گئے. اسلام زندہ سی. حضرت موسیٰ دنیا چاہے اسلام زندہ سی چلے گئے. اسلام زندہ سی. 1,24,000 انبیاء دنیا چاہے آئے اسلام تاوی زندہ سی چلے گئے. اسلام پھر بھی زندہ سی. جگہ دے پیر دنیا چاہے اسلام زندہ سی. آقا دنیا تو چلے گئے اسلام پھر بھی زندہ سی. کیوں؟ والذی ارسل رسولہ بالہدی. کربلا تو بعد ہی اسلام زندہ نہیں ہوتا. اور کربلا بھی واقعہ بھی ہو کہ جنوں لکھن والا بھی شیعہ مولانا ارشد صاحب 61 ہجری دے اندر واقعہ کربلا پیش آیا. کنی ہجری اور گج کے بولو کنی ہجری. کربلا دے موضوع تے مقتل حسین پہلی کتاب 161 ہجری دے اندر لوط بن یحییٰ ابو محنس نے لکھی ہے 100 سال بعد. اور وہ لکھدا میں حسین نو شہید ہوں اپنی اکھاں نہ ویکھیا. شہید نہیں قتل ہوں 100 سال بعد. ہمیں بھی سو تھی بھی سن لو تھی بھی مولویوں نے آگے واقعہ کربلا بیان کرو. 100 سال کے بعد تیرے امام ابن جریر نے اپنی کتاب تاریخ طبری کے اندر لکھیا کہ لوط بن یحییٰ دے کولو میں 587 حدیثاں روایت کی دیا نے لیکن دنیا کائنات کا جھوٹا آدمی لوط بن یحییٰ ابو محنس ہے. یہ نالوں بڑا جھوٹا کائنات ہے ہی کوئی نہیں. امام ابن جریر نے کیا. اور جڑا واقعہ کربلا نو سب تو پہلو پیش کرنا رہا ہے وہ بڑا تو جھوٹا ہی نہیں. دلائل نہ بات کرو. دلائل نہ کچی روٹی پکی روٹی پڑھن دے ایسی داخ نہیں. نہ کچی روٹی پکی روٹی یہی پڑھے ہیں سب تو. اور کربلا کے واقعہ نو پیش کرنے والے جن راوی نے سب شیعہ جتنے راوی. اور شبیر شاہ مر گیا وہ تمہیں پتا پھر جی واقعہ پیش کرتا ہے پتا جو نا انہیں 5 کے وہ جی ہے بھی اتنے کربلا جی لمبا پیا ہی کوفیاں جو ہی شامل سے تو کربلا پیش کرتا ہے. اتنے بی بی ہے کہ جھاڑو پہ مار دی ہے. پوچھیا بی بی تو کی کرنی ہے بھائی میرے پترا نے اس ویلے شہید ہونا ہے میں چاہنی ہوں انہوں نے زخمہ جی کدے کئی کروں ہے کوئی گل اور رودا بھی بڑے ڈیزائن ہے رومال لگے رکھ کے نا 2-3 نہیں کرتا اور کو سارے رو لگ پہ. ایڈا کو افسانہ بنا دیتا ہے مولویوں نے اس کربلا. اور 8 محرم نو حضرت حسین کربلا کے میدان چ پہنچے. مکے چ چلے صحابہ منع کرنے والے. بہرحال اونٹاں تے سواریاں کر کے کتنے پہنچے مکے چو کوفہ کنے 1000 میل. کنے اور کی بولو کنے 1000 میل. مقام سال بعد پہنچے نا اگے دسن والا دسیا جی تھوڑے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے. حضرت حسین کہنے لگے میں واپس جانا. مسلم بن عقیل دے بھائی کہنے لگے ساڈا بھرا مروا کے ہن واپس ٹر چلے ہو آپ بدلہ لین تو بغیر نہیں جانا. حضرت حسین نے کربلا کے میدان کے اندر کتاب تیری جلاء العیون کے اندر ملا باقر مجلسی لکھنا ہے کہ حضرت حسین نے کربلا کے میدان چ 3 شرطاں پیش کی دیا. یا منو یزید نو ملن دیو یا سرحدات پہ جا کے لڑن دیو یا منو واپس مکے جان دیو.
انہاں شیعہ نے کہا ایک بھی شرط تیری قبول نہیں. اور جلال الجوندے والے نا 12,000 خط لکھے کوفیاں نے. حضرت علی نو شہید کرنے والے کوفی, حسن نو شہید کرنے والے تو حسین نو شہید کرنے والے کوفی لا. ویکھو چور تو یہی ہوں نا جہاں کو مار برامد ہوئے, گھوڑا حسین کا یہاں کول, کاٹھی یہاں کول, وہ بولتے نہیں, سارا کچھ یہاں کول ہے کہ نہیں, وہ بولتے چھڈو یار. پھر چور یہی تو نہیں, مال تو حسین کا سارا تھوڑے کو برامد ہو. اہل حدیث تھانو اہل حدیث ہونا مبارک. خدا دی قسم کھا کے کہنا, اگے علماء بیان کر رہے سن ابو بکر دا بھی وہ مسلک ہے جو اہل حدیث ہے, اہل حدیث دا مسلک ہے جو نبی دے صحابیاں دا ہے. میں کہنا 1,44,000 صحابیاں دا جو مسلک ہے وہی اج دے وہابیاں دا ہے. کوئی صحابی بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں سی پڑھتا. گل نوٹ کر لو, حضرت امام بخاری نے جزء رفع الیدین چ لکھا لم یثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع يديه. اور لوگوں 1,44,000 صحابہ چ ایک صحابی بھی ایسا نہیں سی جہاں کو ترک رفع الیدین ثابت ہوئے. آؤ تو صحیح. اس واسطے وہ پیغمبر دے دیوانے, آقا دے شہباز, نبی دے جاباز, ہاتھ سینے تے بننے والے. کتنے ہاتھ رکھنے والے؟ ادھر میرے وال ویکھو کتنے. انواع ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ. نبی پاک دے صحابی وائل پر حجران دے نے نہ جدہ دے پیر نہ کرا ووضع یدہ الیمنا علی یدہ الیسرا علی صدرہ. کتنے ہاتھ؟ بولو. بندہ بندے کو معافی مانگتا ہاتھ کتنے بند ہے؟ ایتھے آندا یار مینوں معاف کر دے. کدی کہ بندے نو ویکھیا جے نہیں ایتھے ہاتھ رکھیا کیا؟ اور جتھے تو ہاتھ رکھنا ہے اتنے تو رب نے وال رکھن کی اجازت نہیں دیتی, تو ہاتھ رکھی پھر سینے تے ہاتھ بنن تو سیڑھی کمال. اچھا ماشاء اللہ. مولانا عمر صدیق صاحب مولانا دس رہے ہیں مناظرہ ہاتھ سینے کے بننے کے بعد. بہرحال یہ ہاتھ اتنے بنتا ہے جی بندے کے سامنے بن ہائی تھے انہیں لا لتر لانا مار مار کے زرداری بنا چڑنا. گل بھی سمجھ آ رہی ہے. اس واسطے ہاتھ سینے تے بنیا کر. جی بندے دے سامنے کھلو ایتھے آپ معاف کری تو مہمان دے سامنے کھلو ایتھے. کوئی گل اکل دی ہے صحیح ہے وہ بولو. تو جہاں ٹھڈ ایتھے وہ سانو دھنی تو تھلے بن کے وکھائے. یہ بڑی فلسفے کی گل ہے. ایک بندے کا ٹھڈ چو ایتھے دھنی تو تھلے بنے ہا کیویں بنتا گل. اس واسطے مسلک سچا تے مسلک اہل حدیث سچا ہے. اور گل ٹھیک ہے نا, مسلک اہل حدیث سچا ہے. ساڈا مسلک ہر قسم دی کج تو ہر قسم دے ملاوٹ تو پاک ہے. ایک منو آندا بھابی ہے نجدی نے, تو میں کہا ہی نجدی ہی کدو آنا نہیں نجدی آندے رہے نا سانو نجدی نے. میں کہا قرآن نے کیا الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. جڑا ماں دا پیے پکا نجدی, جڑا گاں دا پیے پکا حنفی. جڑا لوہے دی مجھ دا پیے پکا شیعہ. گل ٹھیک ہے نا, اسی نجدی اسی ماں دا پیتا. لیکن میرا دوست آ اہل حدیث کسے ہستی دا مقلد. ایک نے میں پوچھا تو مقلد یا مقلد, وہ لد لد چی پھنس گیا. وہ میرے ہاں دیکھی گیا بولنا ہوں میں جی, اور میں کہا 10 مقلد یا مقلد, وہ لد لد چی پھنسے. میں کہا یہ مقلد جڑا تقلید دا کتارا نو کھوجو کڈ چھڑو. کھوج کتا ڈگ پیا جی نا, اور سنے جے کہ نہیں شیر, وہ کھوج ڈگ پیا کتا. تو مولوی کو کہا مولوی جی کھوج کتا ڈگ پیا. انہیں کہا پانی کڈو. انہیں سارا پانی کڈیا. انہیں کہا جی پانی کر چڑیا دور ہی جان دئی. انہیں کہا کتا کڈیا جے نہیں وہ ویچی ہے. سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے.
بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگا تسا سارا وس کر چھڈیا، اے تو دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے، کہن لگے مولوی جی کتا جے وچ۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے، کہن لگے مولوی جی کتا اجے وچ، جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاوے سارا کڈو بو وچوں جائے نا۔ یہ حال ہو گیا ہے دین والے خوہ دا، یہ آندا ہے ببوکا بدبو دا۔ دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا، یہ کتا تقلید دا پی گیا۔ جن بھی یہ خوہ نے بریلی دیو بند دے منہ تک بھرے ہوئے دوستو یہ گند دے اُرا پرا جاؤ گے یہ حال رہے گا، پانی صاف پینا ہی مکے جانا پوے گا۔ پورا پر آ جاؤ گے یہ حال رہے گا، پانی صاف پینا ہی مدینے جانا۔ اوچی بولو مدینے جانا، جتوں ابو بکر عثمان پیندے رہے میں، عمر نالے علی جے جوان پیندے رہے میں، دین والا خوہ جو وکھرا لوائے گا، حشر نو نکما او پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندا؟ اوتھے اکو ہی حوض مدینے والے چن دا، لین لگی ہوئے گی، اے وچ کھڑے ہون گے، کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہون گے، منگ پن کے چٹ جنے اپنا نگانا ہے 10 کملیا انہیں تینوں کی پیانا ہے۔ سارے اماماں دے خیال دلاں وچوں کڈ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڈ دے۔ اور اکو نو پھڑ لو، کیوں مولانا ٹھیک؟ ایک نو پھڑ لو، ایک نو ہے جڑا نا گھر گھر جان والا مسئلہ۔ حضرت علامہ شہید تقریر کر رہے سن تے ایک مثال انہاں دتی، کہنے لگے ایک لڑکی نے پیچھے نا لڑکا لگ گیا، وہ کہنے لگی تو میرے پیچھے کیوں؟ وہ کہنے لگا مجھے تیرے نال پیار ہو گیا۔ لڑکی کہنے لگی تیرے تو پیچھے میرے تو ایک سونی بہن ہونڈی، انہیں پیچھے پرت کے ویکھیا لڑکے نے، انہیں پیچھے ایک تاؤں چ رکھی، انہیں کہا تینوں میرے نال سچا پیار ہوندا کبھی پلٹ کے دیکھنا دوبارہ نہ کرنا۔ اگر تھانوں نبی نال سچی محبت ہوندی، سچا عشق ہوندا، رب کبریا دی قسم تسی پیغمبر دے چہرے نو چھڈ کے کسے امتی دے دروازے تے نہ جاندے۔ لیکن مسئلہ کیا ہے حدیث سن لو کہ تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا۔ اسی آنے اللہ سانو اس نظر دی ضرورت ہی نہیں جڑی مصطفیٰ دے چہرے تے پلٹ کے کسی اور دی تلاش چ نکلے۔ سانو اس نگاہ کی ضرورت ہے، اوچی بولے والے دیسو نگاہ کی ضرورت ہے نہیں۔ اس واسطے کائنات کے اندر حقا سچا پکا مسلک ہے تو مسلک اہل حدیث ہے، یہ تو علاوہ کوئی کائنات کے اندر نہیں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عبادہ المرسلین۔ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ میرے مولا جنہوں نوجوانوں نے یوتھ فورسٹ احباب نے اللہ انتظام اہتمام کی تا اللہ قبول فرما۔ مولانا ارشد بیگم کوٹی اور میری جماعت جیت علماء جڑے تشریف فرما نے اللہ سب دیا میں انتا قبول فرما۔ مولانا عبداللہ سلیم صاحب اور دیگر رفاقہ اتوں دی جماعت دے احباب، میرے بھائی مولانا یونس حضری صاحب اور دیگر رفاقہ اللہ سب دیا میں انتا قبول فرما۔ جنہ دوستان نے اللہ بیان کیتا قبول و منظور فرما۔ اللہ اس کانفرنس نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ حاجی عبدالرشید چٹھا صاحب اور دیگر حاجی امانت اللہ صاحب اور دیگر رفاقہ اللہ سب دیاں محنتاں قبول فرما۔ اللہ انہاں سارے دے گھراں دے اندر برکتاں عطا فرما۔ میرے مولا سانو نبی دے صحابہ دا یار بنا،
آقا دے رفیقاں دا رفیق بنا نبی دے سنگیاں دی سنگت نصیب فرما اللہ نبی دے چودے کوثر دا پانی نصیب فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما میرے مولا جن مسلمان دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ملک پاکستان تے اللہ رحم فرما اللہ کو ہاں جی ملک ادریس صاحب کی قبر کو اللہ جنت دا بغیچہ بنا اللہ جتنے مسلمان بیمار نے اللہ صحت عطا فرما جڑے دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین شکر خدا دا لوگو کریے شکر خدا دا لوگو جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے